علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ آواز سادہ کر دو، بالکل سادہ کر کے نا تھوڑی جی کھول دے والی۔ میں کی کرا تو شروع کر رہا ہوں تقریباً ویڈیو بنا لینا ہے استقبال ویڈیو بنا لینا دوسری طرح شروع کرو مل جائے الحمد للہ الذی حمدا کثیرا طیبا مبارکا اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من همزه ونفخه ونفثه بسم اللہ الرحمن الرحیم النبی اولا بالمؤمنین من انفسہم۔ معزز علماء اکرام، بزرگوں اور دوستوں، الحمدللہ ثم الحمدللہ حضرت شاہ جی تشریف لے آئے نے ایویں چند منٹاں تو بعد انشاءاللہ سٹیج تے تشریف لے آن گے تے بڑی دل جمی دے نال نا تسا بیٹھو تے انشاءاللہ بیٹھے ہو نا، بیٹھے ہو ماشاءاللہ تے ٹھنڈے انجو تے انج شاہ جی دا بیان نہ شروع ہونا ہے تے نہ سنایا جانا ہے، پھر میں ہی پھر شروع رکھا گا تے ذرا ویکھیا جی نعرے دی آواز آئی نا، ہن توجہ میرے ور رکھو ذرا۔ نبی رحمت صلی اللہ علیہ وآلہ وسلم جی دی ذات پاک دے نال محبت کرنا فرض ہے، اور آپ دی ذات دے نال محبت کرنا اللہ دی ہے عبادت۔ تشریف رکھو پنڈال دے اندر، سیدھے سٹیج تے جان گے، تشریف رکھو۔ اور نبی صلی اللہ علیہ وآلہ وسلم جی دی ذات پاک دے نال محبت کرنا صرف فرض نہیں بلکہ ایک مومن مسلمان واسطے جان تو بڑھ کے محبت کرنا فرض ہے۔ اور آپ دی ذات دے نال ہی محبت کرنا فرض کیوں ہے؟ اس واسطے کہ جس مقام دے اوپر بڑیاں محبتاں والے ساتھ چھوڑ جان گے، اس مقام تے پوری کائنات دے امام جنہ دے نال تسا اور میں جان تو بڑھ کے محبت کرنی ہے۔ ماشاءاللہ، اہلا و سہلا و مرحبا، ماشاءاللہ، اللہ تکبیر۔ توجہ میرے ول کرنا ہو۔ آپ دی جان، آپ صلی اللہ علیہ وسلم دی ذات دے نال جان تو بڑھ کے محبت کرنا کیوں فرض ہے؟ اس واسطے جس مقام دے اوپر ماں ساتھ چھوڑ جائے گی، وہ مقام ایک ایسا کٹھن موڑ، ایسا کٹھن مقام ہے جس مقام تے پوری کائنات دے سردار امام الانبیاء، پوری کائنات دے امام، میرے اور تواڈے دلاں دی ٹھنڈک رونق بہار جناب محمد
ذرا درود پاک پڑھ کے سینے ٹھنڈ پا دیو تانوں قرآن دیاں مٹھیاں مٹھیاں بولیاں سنائیے جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم جی دی ذات پاک آ کے کھڑی ہو جائے گی جدو میرے پیغمبر دا نام آئے محبت دے نال درود پڑھیا جے او میرے پیغمبر دا نام کتنا پیارا نام ہے اتنا پیارا نام ہے جس وقت لئیے اللہ دی قسمیں ہونٹا تے کھنڈ پہ جاتی ہے اور سینے اندر ٹھنڈ پہ جاتی ہے کتنا پیارا نام ہے کتنا پیارا نام ہے نام محمد سن کے لوگ ٹھنڈ سینے وچ پیندی ہے دل دی دھڑکن بول بول کے صلی علی پئی کہندی ہے نام محمد سن کے لوگ ٹھنڈ سینے وچ پیندی ہے دل دی دھڑکن بول بول کے صلی علی پئی کہندی ہے میرا آقا سب تو سونا سب تو شان سرایا ہے جس نے جان دی بازی لا کے ہر تھا حق نو پچایا ہے ٹر جا جا تو فرش دے اتے چلدا جا تو فرش دے اتے آواز فلک تے پیندی ہے دل دی دھڑکن بول بول کے صلی علی پئی کہندی ہے صلی اللہ علیہ وآلہ وسلم ایک حدیث سنیے تے بات دا اختتام کریے میرے توڑے محبوب پیغمبر صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے پیغمبر دے جامن تو بعد پیغمبر جس وقت دنیا تو چلے گئے منو پیغمبر دے نال اتنی محبت اتنا پیار نبی پاک صلی اللہ علیہ وسلم دے نال نبی پاک دنیا تو چلے گئے آپ دے جامن تو بعد میری زندگی دے اندر کوئی رات اللہ بیشتر کوئی رات آئی ہوئے ورنہ میری زندگی دے اندر کوئی رات ایسی رات نہیں آئی ہے جس رات میں ستا ہوا تے حضور دی زیارت نہ ہوئی ہوئے جویں رات نو میری اکھ لگ دی سی تے حضور دا دیدار شروع ہو جاندا سی نبی پاک دی زیارت خواب دے اندر شروع ہو جاندی سی کیوں شروع ہو جاندی سی نبی نال پیار ہی اتنا آئی نبی پاک نال محبت ہی اتنی آئی سیدنا انس فرماندے نے جویں سونا سا اوے رات نو نبی پاک دی خواب اندر زیارت لیکن آج جیسا سونے رات نو خواب دے اندر سپ نظر آندے نے انج دیاں خواباں آندیاں نا ماشاءاللہ بولے تے صحیح یار انج دیاں ہی آندیاں نا خواب دے اندر سپ نظر آندے نے ایک حضرت دا فون آیا فون کر کے کہنے لگے حضرت جی ایک مسئلہ پوچھنا ہے میں کہا پوچھو کی مسئلہ ہے آئے جی میں رات نو ستا سا تے سپ نظر آیا تے سپ بھی کوئی عجیب نسل دا سیگا او دے 2-3 منہ تے بڑا لمبا ڈنگ پیا کٹدا سیگا حضرت جی دی تعبیر کی ہے میں کہا دی تعبیر دساں تے غصہ نہ کریں کہہ لگا دی تعبیر کی بندی ہے میں دی تعبیر ہے کہ جڑا پہن دی پراپرٹی تے قبضہ کر کے بیٹھا ہے تا خواب دے اندر سپ نظر آندے نے جدو کسے دا حق مار کے اودے تے قبضہ کر کے بے رات نو سوئے تے نبی پاک دی خواب اندر زیارت نہیں ہو سکتی خواب دے اندر سپ تے ٹھوئے نظر آندے نے حضرت جی نمازہ پڑھ کے زندگی گزار دیتی تسبیحاں کما کے زندگی گزار دیتی لیکن اپنی زندگی اندر انقلاب پیدا نہ کیتا اور رات نو سوئے نبی دا محب ہوئے نبی دا عاشق ہوئے اور نبی دے نال دل و جان نال پیار کرن والا ہوئے اور رات نو عشاء دی نماز پڑھن تو بعد وضو کرن تو بعد رات نو چار پائی تے سونا تیرا کام میں اور جویں اکھ لگے گی حضور دی خواب اندر زیارت ہو جائے گی حضور دی خواب اندر
زیارت کیوں نہیں ہوندی؟ وہ سارا دن بے نمازی دی حالت اندر، بے وضو دی حالت دے اندر گزارن تو بعد وہ سارا دن جھوٹ بول بول کے گزارے، وہ سارا دن اپنی اس زبان دے اوپر لچن پونا کر کر کے گزارے، اس زبان دے نال گالی گلوچ کر کے سارا دن گزارے، گھر دے اندر آئے گالا دے، بیوی نو گالا دے، بچیاں نو گالا دے، اور سارا دن گالو گال والی زبان استعمال کر کے اپنی زبان نو گندا کر کے رات نو 4 پائی تے سوئے اور دل اندر تمنا ہوئے حضور دی زیارت ہو جائے، اللہ ذوالجلال دی قسم خواب اندر حضور دی زیارت نہیں ہو سکتی۔ خواب دے اندر سپٹ ہوئے نظر آؤں گے، اگر سارا دن رسول پاک دی نافرمانی اندر گزارے گا۔ حضور دے نال جان تو ود محبت اگر کیتی ہوندی کیویں ہو سکتا ہے خواب اندر حضور دی زیارت نہ ہوئے؟ اللہ پاک مینوں تے تانوں حضور دے نال جان تو ود کے پیار کرن دی توفیق عطا فرمائے۔ آخر دعوانا الحمدللہ رب العالمین۔ جزاک اللہ۔ یہ تھے کسی مسجد کے خطیب۔ اب میں دعوت دیتا ہوں فضیلت الشیخ قاری عمر فاروق شاکر صاحب، ان سے میں گزارش کروں گا وہ آئیں اور خطاب کریں۔